یہ حضرت بلال نے حضور دی جڑی نعت پڑھی نا حبشی زبان ہے آپ دی نعت دا مصرع ہوتے حضرت بلال دی قبر انور کے سامنے جڑی دیوار ہے نا اتنے لکھیا آج بھی میں جدو حاضر ہویا نا میں ہاتھ لایا تو مینوں کرنٹ پہ حقیقت وچ کرنٹ پہ حضرت بلال دی قبر تے میں کہ جناب میں تے کتا حاضری دینا آیا سانو کھڑن دے دیو او عشق دی اگ جڑی اج بھی اتنے اسی طرح جڑی سارے پتھر کھا کے سارا ظلم سہ کے تے پھر بھی بلال بلال ہے تے سامنے شعر لکھے سی ارا برا کن کرا کرائی کری منت درا شاید ترجمہ کر دیں حضرت حسان نے پھر عربی زبان ترجمہ کیتا اذا المکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بک یضرب المثل اور قیامت تک جدو بڑیاں بڑیاں گلاں ہون گیاں نا تے کسی نوں بھی نہیں پیش کیتا جائے گا تہاڈی برکت نہ تہاڈے غلاماں نوں پیش یہ بھی قیامت تک گل ہوئے گی نا بھائی ویل چیئر والے تے بیٹھ کے منگدے سن عرب وچ ہوے یا پاکستان میں جو ویل چیئر والا منگنا قیامت تک گل ہوئے گی بھائی ویل چیئر تے بیٹھ کے ایک بندہ فیض آباد انجن کی کردا سی او کہہ دے محمد عربی